مولانا سردار علی ہوئے نے فیصلاباد دے محدث مولانا سردار علی بہت وڈے عالم دین ہوئے نے فیصلاباد دے. میں انہوں نے ایک تو بڑی مزیدار گل سنانا. مولانا سردار علی فیصلابادی رحمت اللہ علیہ اللہ انہوں دی قبر تے کروڑ ہار رحمتان دا نزول فرمائے. ایک مائی اپنا بچہ لے کے نا آپ دا مدرسہ سی بچے پڑھتے سن تعلیم حاصل کرتے سن تے او بابا جی مائی اپنا بچہ لے کے نا آ گئی مولانا سردار علی کو. آکھن لگی مولوی جی اے میرا بچہ وے تے اینو بھی پڑھاؤ. کی کرو؟ اینو بھی پڑھاؤ. ادھر توجہ فرماؤ. آپ نے چند دن انہوں رکھیا تے ویکھیا کہ او دا ذہن زون جڑا نا او اینا کوئی نہیں. او دی ماں آئی تے آپ مولانا سردار علی فرمان لگے بی بی جی تہاڈا بچہ ہے کون ذہن دا اے دے چ شعور کوئی نہیں عقل کوئی نہیں انہیں پڑھنا پڑھنا کوئی نہیں انہوں تسی کوئی کام شم سکھا لو تے یا اینو کسے اور پاسے لے جاؤ. بابا جی وہ مائی بچے نو لے گئی. 2 دنوں تو بعد پھر وہ اپنا پتر لے کے نا مولانا سردار علی سرکار کو لا گئی. فیصل آباد دی عظیم ہستی مولانا سردار علی. پوچھو کسے نو نہ کسے عالم نو کسے فقیر نو پوچھو کہ مولانا سردار کون ہے. مولانا سردار علی رحمت اللہ علیہ کو مائی پھر بچہ لے کے آ گئی. مولوی جی میں پھر آ گئی ہاں. مولانا سردار فرمان لگے مائیے پھر آ گئی بچہ لے کے تیرا بچہ انہیں جوگا کوئی نہیں. اے ویکھو ہاتھ بن کے کہنے لگی مولوی جی چلو انج کرو جے مدرسے نہیں جے انہوں پانا تو انہوں اپنے ڈنگران دی رکھوالی واسطے رکھ لو. اے ویکھو گل سنو تواڈے مجھاں نو پٹھے چھٹے پائے گا انہاں دی رکھوالی کرے گا پانی شانی ڈائے گا انہاں کو پٹھے چھٹے دوے گا تواڈے ڈیرے دی رکھوالی کرے گا. چلو علم تو نہیں پڑھ سکیا کون ذہن ہے. مولانا سردار علی فرمانے ٹھیک ہے اماں آپ نے بچہ لیا تے ڈیرے تے رکھ لیا. تو او بچے نے بابا جی کی کرنا انہیں روزانہ او دی ڈیوٹی سی صبح صبح اٹھنا فجر دی نماز پڑھنی تے مجھاں نو ویکھنا پانی شانی ڈانا انہاں دا خیال رکھنا نوانا شوانا پورا توجہ دے نال. تے جدوں مجھاں تو فارغ ہونا نا پٹھے چھٹے پا کے تے پھر ظہر تک نا انہیں پتہ کی کرنا مولانا سردار علی خان جڑے ایڈے وڈے فقیر تے عالم دین سن آپ دیاں لتاں دبانیاں. اے ویکھو پھر ویکھو مقام کی ملیا. پہلا پٹھے پانے صبح صبح تاراں کڈنیاں پٹھے پانے پھر بعد چکی کرنا کہ مولانا سردار علی خان صاحب دے نا پیر دبانے لتاں دبانیاں آپ دیاں خدمت کرنی. تے جدو آپ نے فرمانا نا چل پتر ٹھیک ہے چل جا انہیں پھر ڈیرے تے ٹر جانا. ادھر ویکھو چند سال گزرے تے دستار فضیلت ہوندی ہے مدرسیاں دے اندر نا جڑے بچے فارغ ہوندے نے انہاں دی دستار بندی کیتی جاندی ہے. او دستار بندی دی محفل سی سارا فیصل آباد جمع پورے پاکستان تو دنیا اتھے آئی مولانا سردار علی دے مدرسے رحمت اللہ علیہ دے. جدو دستار بندی ہون لگی نا تو ہون او بچے سن جڑے 8-8 سال پڑھے سن درس نظامی کتاباں پڑھیاں سن حفظ کیتے سن او بچے انہاں دی دستار بندی کیتی جانی سی. سارا سٹیج لگا سارا مجمع سارا پنڈال جمع ہے. جدو دستار بندی دی واری آئی نا تے دستاراں بننا لگے تے مولانا سردار علی اپنے شاگرد نو فرمان لگے جڑا اتھے دا استاد سی فرمان لگے او مجھاں نو پٹھے پانا والا کتھے وے او جڑا ساڈیاں مجھاں نو پٹھے پاندا سی او فلانا کاکا او بچہ کتھے وے حضور او ڈیرے تے وے فرمایا اونوں بھی لے کے آؤ. سبحان اللہ اونوں بھی لے کے آؤ. انہاں کہا حضور اونوں کی کرنا جے دستار بندی تے انہاں دی جڑے پڑھے نے جنہاں جنابے والا دورہ حدیث کیتا ہے جنہاں درس نظامی پڑھے نے جنہاں حفظ کیتا ہے آپ فرما دینا انہوں بھی لے کے آؤ تسی. اے سنے ہو جی وہ ایک شاگرد اٹھیا دوڑیا گیا وہ پٹھے پہ پاندا سی آندا چالو اے وضو کر تنو مولانا سردار علی بلاندے پہ نے. انہیں کہا حضورہ نے مینوں کیا آکھنا ہے وہ عاجز جا سی مسکین جا پڑھیا ہے کوئی نہیں سی ذہن ہی کوئی نہیں سی. اے سنے ہو انہیں کہا تو مولانا صاحب بلا رہے نے سردار علی صاحب. اچھا انہیں جلدی پٹھے چھڑے انہیں وضو کی تھا وضو فرما کے وہ جدو سٹیج تے آیا نا تے مولانا سردار علی فرماندے نے جتھے دوسرے انو پاگ بجی گئی نا آج اینو بھی پاگ بنی جائے گی آج ایدی بھی دستار بندی کیتی جائے گی. سنو لوگو جدو اینی گل کیتی نا تے ایک استاد اٹھیا انہیں کپڑا لیا پاگ بنن لگا نا او پٹھے پانا لینو جڑا ڈیرے تے سی جڑا پیر دباندہ سی لتاں دباندہ سی تے مولانا سردار علی جذب نہ لٹ کھلو تھے اٹھ کے کہنے لگے بس انہوں کوئی بھی پگڑی نہ بننے انہوں میں اپنے ہتھاں نال پگڑی بننا گا. آئے ہائے
ان میں اپنے ہاتھاں نال دستار بننا گا تے مولانا سردار علی آئے کیا عظیم ہستی سی یار جدے مدرسے چوں ہزاراں دنیا سوواں دنیا پڑھ کے تے دین اسلام دی خدمت کر رہے نے مولانا سردار علی اٹھے شیخ الحدیث محدث اٹھ کے اپنے ہاتھ نال نا وہ مجھاں نو پٹھے پان والے دے سر تے پگڑی بنی تے پگڑی بن کے فرمان لگے چل جا موجاں کر اگے ہور سیں ان ہو رہے اور لوگ لکھ دے نے لوگ کہندے نے کہ جدوں استاداں نو بھی کوئی مسئلہ پیش آ جاندا سی نا جدا حل نہیں سی ہوندا تے او ڈیرے تو دے کول پوچھن جاندے سن اچھا دسو ہن کتھوں آیا علم کتھوں آیا شعور انہیں خدمت کی تھی جیڑا استاداں دی خدمت کرے جیڑا اللہ دے ولیاں دی خدمت کرے جیڑا ایک عالم دین دی خدمت کرے اللہ پٹھے بھی پاندا ہوئے تے اللہ او دے ذہن نو کند بھی ہوئے تے اللہ وسیع کر دیندا ہے کہ جیڑا مسئلہ استاداں نو پتہ نہیں لگدا پیا او مجھا مولانا سردار علی دی مجھا نو پٹھے پان والے نو پتہ لگ گیا کیوں نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی ہاں اے بات جو ساری